دی گل چنگی نہیں کہ نبی پاک دی نعت ہوئے نال چمٹا وجدا ہوئے، نبی پاک دی نعت ہوئے نال ڈھول وجدا ہوئے، نبی پاک دی نعت ہوئے نال تبلا کھڑکتا ہوئے، نبی پاک دی نعت ہوئے نال سرنگی چلدی ہوئے۔ اے میرے پیغمبر دی عزت دے خلاف ہے، نہ انج کریا کرو۔ میرے پیغمبر دی نعت معاذ اللہ کیا ڈھول دی محتاج ہے؟ میرے پیغمبر دی نعت معاذ اللہ کیا چمٹے دی محتاج ہے؟ وہ چمٹا وجاوے نال او جنوں دلوں پڑھنی نہ آوے، ڈھول وجاوے نال او جنوں دلوں پڑھنی نہ آوے، وہ تبلا وجاوے نال او جنوں دلوں پڑھنی نہ آوے، تے جڑا دلوں پڑھے اونوں چمٹے دی لوڑ کوئی نہیں، اونوں ڈھول دی لوڑ کوئی نہیں۔ او پیغمبر دی نعت ڈھول نال نہیں پھبدی، میرے پیغمبر دی نعت ایمان نال پھب۔ میرے پیغمبر دی نعت ڈھول نال نہیں پھبدی، کدے نال پھبدی؟ اچھی بولو، ایمان نال پھبدی ہے۔ اللہ کو اکبر، اللہ محبت نال پڑھ جائیے پھر نعت دی جتی اتوں میں پگوارا، ہائے دی جتی اتوں میں پگوارا، جیو دی جتی اتوں میں پگوارا، کلی پگ کی سارا جگوارا، وہ کلی اللہ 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 دی جتی تو میں پگوارا، او کلی پگ کی سارا، ہاتھ چوک کے سارا، او کلی پگ کی سارا جگوارا، او نیوری ساشما دے ویر دیا واشانا بدر منیر دیا، او واشانا بدر منیر دیا۔ اللہ کو اکبر، اللہ میرے پیغمبر دی شان، میرے پیغمبر دی نعت پھب دیئے ایمان نال، ایمان نال۔ او پیر میرے دیا تما جگ وچ پیاں نے، او پیر میرے دیا تما جگ وچ پیاں نے، او حق دیا کرنا لیندے چڑھ دے گئیاں نے۔ اللہ اللہ پیر میرے دیا تما جگ وچ پیاں نے، وہ حق دیا کرنا لیندے چڑھ دے گئیاں نے، وہ جڑے میرے نبی دے نیڑے آئے نے، وہ سینے لا کے سونے کول بٹھائے نے، ہم مکھڑا تک کے کلمہ پڑھ لیا کئیاں نے، وہ پیر میرے دیا تھما جگ وچ پیاں نے۔ اللہ کو اکبر، اللہ میرے پیغمبر دی نعت ایمان نال پھب دیئے، کدے نال پھب دی؟ اچھی بولو، ایمان نال ڈھول نال نہیں ویر جی، چمٹے نال نہیں، ایمان نال پھب دیئے۔ سونے محمد ورگا، سونے صلی اللہ علیہ وسلم، سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسمیں جگتے ملتی مثال کوئی نہیں، اور جگتے باقارا آئیاں رب دا حبیب آیا، دکھیا دی مارا دئیو بن کے طبیب آیا، ایڈیاں شانہ والا سونا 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 سونا، ایڈیاں شانہ والا آنا ہون لال کوئی نہیں، اللہ دی قسمیں جگتے ملتی مثال کوئی نہیں۔